بسم اللہ الرحمن الرحیم. میرا نام ندیم باز ہے، تسی رہتے میرے شاہ ہسپتال یوٹیوب چینل تے الحمدللہ، شکر الحمدللہ ساڈا چینل بھی مونیٹائز ہو گیا ہے تے الحمدللہ کہ ساڈی جڑی انکم ہے او بھی سٹارٹ ہو گئی ہے تے اے تسی ویکھ سکدے ہو گڈی کہ جڑی الحمدللہ کہ جڑی یوٹیوب دی کمائی تو جڑی ہے اے لئی گئی ہے تے ویڈیو نو لائک شیئر کرو، چینل نو سبسکرائب کرو. امان اللہ، اللہ حافظ.